بڑے شوق سے آتے ہیں، آتے ہیں وہی جن کو اللہ ہی بلاتے ہیں۔ میرے مالکا جی سانوں اپنے گھر لے آئی تو یا اللہ تو راضی بھی ہو جا، اللہ تو خوش بھی ہو جا، اچھی آمین کہو۔ لو میں تمہیں دعا دے والے نال ایک بات سنا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دے کول آئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دی خدمت عالیہ دے اندر حاضر ہوئے، آ کے درخواست کردے نے، عرض کردے نے، اپیل کردے نے، سونے ہو میں عمرہ کرنا چاہنا، عمرے واسطے جانا چاہنا، مینوں اجازت دیتی جائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام مینوں اجازت دیتی جائے۔ پتر ایڈا وڈا کیمرہ لگا ہے بند کر دے سارے، کی فائدہ؟ او تو سیڈی لے لے نہ چلاؤ، انہاں یہ جام کر دیں میرے بندے رو، نہ انہاں نو چلایا کرو۔ او کیمرہ ویکھو کڈا، اللہ جاندا ہے میرا مطلب اونٹ جڈا کیمرہ لگا، چھڑ دے ایڈے وڈے کیمرے دے سامنے اب بلیاں لے کے نہ بیا۔ میں جڑی بات تھوڑے گوش گزار کرنا چاہنا، سنو۔ پاک پیغمبر علیہ السلام دے کول حضرت عمر رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے، سنو میں عمرہ کرنا چاہنا، میں عمرے تے جانا چاہنا، مینوں اجازت دیتی جائے، میں عمرہ کرنا چاہنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام بولے، آپ نے لب مبارک کھولے، میرے سونے نبی نے موتی رولے۔ سبحان اللہ، میری سرکار بولے، آپ نے جڑا جملہ بولیا سنیا، فرمایا عمر جا، جا عمر عمرہ کریا، جا عمرے تے چلا جا، مگر جتھے جائیں دعاواں وچ سانوں وی یاد رکھ۔ ہائے ہائے مصطفیٰ علیہ السلام دی بات سنا رہے ہیں، اے دعا واسطے کون فرما رہے نے؟ نہ اج دا ولی اے، نہ اج دا پیر اے، نہ اج دا امام اے، نہ اج دا حکمران اے، نہ اج دا تہجد گزار اے، نہ ڈیرے دار اے، نہ اج دا ایماندار اے، نہ اج دا غم خار اے، نہ اج دا وفادار اے، نہ اج دا سرمایہ دار اے۔ میرے دوستو ساری دنیا دا سردار اے۔ نبی علیہ السلام فرما رہے نے، عمر جتھے بھی جائیں دعاواں وچ سانوں وی یاد رکھی۔ پتہ لگا دعاواں دا ہر بندہ محتاج ہے، کیوں؟ دعا دا تعلق رحمان دے نال ہے۔ میرے دوستو رحمان دی رحمت دی ساری کائنات نو ضرورت ہے، رحمان دی رحمت دی آمنہ دے لال دی ذات نو ضرورت ہے۔ اللہ کو سوال ہر وقت، مالک کائنات دے کولو ہر وقت سوال کیتا جائے، ہر وقت۔ پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے دسیا، عمر جتھے جائے دعاواں وچ سانو وی یاد رکھی۔ سبحان اللہ۔ ہن مینوں حدیث پاک دے الفاظ، نبی علیہ السلام دا فرمان پاک سننا۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا، نماز قبول ہندی ہے دعا، دعا دی قبولیت دا ٹائم دسیا۔ نبی علیہ السلام نے فجر دی نماز تو بعد، ظہر دی نماز دے بعد، عصر دی نماز دے بعد، مغرب دی نماز دے بعد، عشاء دی نماز دے بعد، میری سرکار علیہ السلام فرما دے نے، فرض نماز تو بعد دعا قبول ہندی ہے۔ اور ایک رات دے پچھلے حصے دے اندر پچھلی رات نو دعا کیتی جائے دعا قبول ہوندی۔ ایک دفعہ صحابہ اکرام نو نبی علیہ السلام نے فرمایا، اذان تو بعد اور اقامت تو پہلے، اذان تو بعد اور جماعت کھڑی ہون تو پہلے جیڑی دعا کیتی جائے اللہ رد نہیں کردے بلکہ قبول فرماندے رہے۔ میں صحابہ تو صدقے جاواں، نبی علیہ السلام دی جماعت تو صدقے جاواں، پاک پیغمبر علیہ السلام دے شاگرداں تو صدقے جاواں۔ صحابہ دا سوال سن لو، رضوان اللہ علیہ مجمعین، سنیو اسی پھر اذان تو بعد تے جماعت کھڑی ہون تو پہلا کیڑی دعا کریا کریے؟ سبحان لفظ سنے، لفظ سنیا جے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا دعا کریا کرو اللہ کو، اللہم انی اسألک العفو والعافیہ والمعافات فی الدنیا والآخرہ۔ مالک کرو معافی دا سوال کریا کرو، یا اللہ اسی ایتھے بھی معافی دی درخواست کرنے ہاں، اسی اس جہان وچ بھی معافی منگنے ہاں، معاشر دے میدان وچ بھی معافی منگنے ہاں۔